بسم الله الرحمن الرحيم کریم دے محب بیٹھے نے اے پیارے آقا نال محبت دا اظہار کرنے والے بیٹھے نے میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم واسطے پیارے بھائیو سنیا جے توجہ دے نال بات سماعت فرمایا جے میرے ذمہ عنوان لگایا گیا ہے حسن مصطفیٰ صلی اللہ علیہ وسلم میرے بھائی اظہر ولایت شاہ صاحب نے انہاں نے اظہر ولایت اورا نے میرے ذمہ عنوان لگایا کہندے نے جناب قاری صاحب تسی بیان کرنا ہے حسن مصطفیٰ میرے نبی دا حسن میرے نبی دا سہن بیان کرنا ہے آقا دی جناب آقا دے چہرے دا جناب سہن بیان کرنا ہے آؤ توجہ فرمایا جے مختصر وقت دے اندر بات سمیٹھیے میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم تے قرآن اترے آئے اللہ دا قرآن پڑھیے ایمان تازہ ہوئے فرمایا جی والضحا اللہ نے قسم کھا کے میرے نبی دے چہرے دا تذکرہ فرمایا ہے اللہ نے چہرے دا ہمیں جناب حسن دا میرے نبی دے صرف جناب چہرے دے بارے اندر قسم کھا دیئے فرمایا اللہ سونے آن جی میں جناب چاہ دے وقت اندر سورج طلوع ہوندائے نا ایدہ سارا جگ مل کر کے ایدیاں روشنائیاں نو کوئی گھٹا نہیں سکے گا اے میں میرے پاک پیغمبر اے میرے نبیاں دے سردار محبوب محمد صلی اللہ علیہ وسلم ساری کائنات مل کر کے تواڈے حسن نو کوئی گھٹا نہیں سکے گی نا میں اللہ دا قرآن پڑھے آئے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا شاہدا و مبشرا و نذیرا و داعیا الاللہ باذنہ و سراجا منیرا میرے اور تہاڈے پاک پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم دے حسن دے بارے اندر اے ادنا جا طالب علم بیان کرے گا نا اللہ دے پیارے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت حسان بن ثابت رضی اللہ تعالی میرے نبی دے سامنے جناب حاضر نے آپ فرماندے نے حسان میری نعت پڑھ میرے سامنے میریاں تعریفاں کرنا حضرت حسان جناب خاموش جے ہو گئے نے اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے لائے حسان میرے منبر تے بیٹھ کر کے میریاں تعریفاں کر میری نعت پڑھ حضرت حسان خاموش جے ہو گئے نے ادھر آسمان بنے اللہ دے پیارے نبی نے ہاتھ اٹھائے نے اللہ میرے حسان دی اپنی غیبی مدد فرما دے اللہ کریم نے حسان دی مدد فرمائیے ہن حسان میرے نبی دے چہرے دے بارے اندر میرے نبی دے حسن دے بارے اندر بول دینے نا فرما دینے وا احسن منکا لم تر قط عینی کہندے نے جناب اے میرے پاک محبوب میری آنکھ نے آج تکر اے ہو جیا سونا کدی تھکیا ہی نہیں ہے میں نہ حسان تیری آنکھ ویکھ وی کیویں سکدی ہے اے ہو جیا لال کسے مائی نے جنیا ہی نہیں ہے نا نال ہی بول اٹھدے نے وا اجمل منکا لم تلد النساء تو ہاڈے جا سونے ہاں کسے مائی نے جنے آئی نہیں ہے نا اللہ اکبر اللہ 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 یہ تے باتیں تھے مکائیے نا وقت تھوڑا ہے نا اور میرے اور تو ہاڈے پاک پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کوڑ حضرت امی عائشہ صدیقہ طیبہ طاہرہ بول رضی اللہ تعالیٰ ماں جان فرما دیا نینا
نا دوپہر لگی ہوئی ہے دھوپ دا وقت ہے میرے پاک پیغمبر دوپہر نو میرے حجرے دے اندر تشریف فرماوے میرے نبی باروں اللہ دے دین تو فارغ کر کے دین دا کم کر کے دین دا واز فرما کے میرے نبی گھرے تشریف لائے نے نا اللہ دے پیارے نبی دا پسینہ لو لو لالا بن کر کے بکھر رہا ہے میرے نبی علیہ الصلوۃ والسلام دا سفید رنگ روشن تے پسینہ موتی اترا بکھر رہا ہے نا ماں جان فرما دیا نے جناب وا سبحان اللہ امی عائشہ عرض کر دیا نے پیارے محبوب نے دیکھ کر کے فرما دیا نے اللہ کتنا سونا بنایا ہی میرے محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ کدے نظرانہ لگ جانا آؤ نے ایک اور حدیث بیان کریے ایمان تازہ ہوئے حضرت جابر رضی اللہ تعالی رضی اللہ تعالی فرما دے نے چودویں رات دی رات ہے ادھر آسمان دا چند زور اندر ہے میں اللہ دے نبی نو تلاش کرنا چاہیا ہے نا میں دوڑیا دوڑیا مسجد نبی اندر آ جانا پیارے نبی ایویں سرخ چادر لے کر کے اللہ دے نبی ایویں جناب آرام فرما رہے نے سرخ خلا ہمرا لے کر کے میرے نبی لیٹے ہوئے نے نا ادھر حضرت جابر دیاں نظراں پئیاں آسمان دے چند بننے آسمان دا چند زورا تے نا ادھر جناب میرے نبی صلی اللہ علیہ وسلم دی طرف ویکھ دے نے نا ادھر جناب آملا دے چند بننے ویکھ دے نے نا کہندے نے جناب آسمان دا چند تے جناب ایویں اودے چ داغ دبے نظر آندے نے اور جناب میرے آملا دے چند وچ نہ کوئی داغ نظر آندا اے نہ کوئی دبا نظر آندا اے اللہ اکبر دیکھتے نے تو جناب بول اٹھتے نے نا کہندے کینے نا جناب انہیں فیصلہ کرنا چاہندے نے آندے نے فائدہ ہوا احسن عندی من القمر کہندے نے آملا دا چن آسمان والے چن نانو سوڑا من موڑا تے بول اٹھتے نے نا بابا جی جناب ابراہیم خادم رحمت اللہ علیہ ان والے دے انہوں نے ترجمہ فرمایا ہے فرماندے نے روایت کریندا سی جابر سہارا میں اک راتی ڈٹھا محمد پیارا روایت کریندا سی جابر سہارا میں اک راتی ڈٹھا محمد پیارا چنو چودوی سی تے کوئی کوئی ستارہ میں دوانوں میں کھا دوبارہ دوبارہ خدا دی قسم چل مدھم نظری آوے محمد دا چورا سونا نظری آوے پھر میں تے کیوں نہ کھا گانا اللہ دا قرآن پڑھئے ایمان تازہ ہوئے وَدَعِيًا إِلَى اللَّهِ بِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا پھر ملک علی محمد سمسام رحمت اللہ علیہ وہ بھی تڑپ اٹھے نے نا فرمان دے نبی دے چہرے دا عظمت بیان ہو رہا ہے نا فرمان دے نے سونا نبی دا چہرہ چودویں دے چل وانگو سونا نبی دا چہرہ چودویں دے چل وانگو کالیاں زلفاں لٹکن ریشمی کمل وانگو موسی مٹھاس والا آسیاں دی آس والا شربت سی کھنڈ وانگو سونا نبی دا چہرہ چودویں دے چل وانگو کالیاں زلفاں لٹکن ریشمی کمل وانگو موتی دی طاقت کیے چمکے جو دل وانگو لباں کٹائیاں ہویاں نال ملائیاں ہویاں لباں کٹائیاں ہویاں نال ملائیاں ہویاں موتی دی طاقت کیے چمکے جو دل وانگو سونا نبی دا چہرہ یا ایوہ النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا و داعیا الی اللہ باذنہ و سراجا